آنے جگا کے لے جاؤ۔ عزیزہ نے گرامی اللہ رب العزت نے ارشاد فرمایا سبحان الذی یسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ فرمایا پاک او ذات جس نے اپنے بندے نو سیر کرائی، اپنے بندے نو سیر کرائی مسجد حرام تو مسجد اقصی تک الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ فرمایا جو صرف ارد گرد اپنی برکتاں رکھنیاں نے، اپنی نشانیاں رکھیاں نے تاکہ یار نو وکھائیے۔ عزیزاں نے گرامی ایک محبوب ہے جس نو آسماناں تے بلایا جا رہا ہے۔ ایک ادریس علیہ السلام دی ذات نے عرض کی تھی یا اللہ میں معراج کرنا چاہتا ہوں، میں تیری جنت دی سیر کرنا چاہتا ہوں، میں آسمان دی سیر کرنا چاہتا ہوں۔ عزیزاں نے گرامی اللہ رب العزت نے فرمایا ادریس آ جاؤ، آ جاؤ آسمان دے آ جاؤ۔ عزیزاں نے گرامی ادریس علیہ السلام آسمان دے گئے، ایک ایک جگہ کی سیر کی تھی۔ سیر کردیاں جنوں جنت دے اندر گئے، جنت دیاں نعمتاں نو ویکھیا، حور و غلمان نو ویکھیا، رضوان نو ویکھیا، جنت دے مقام ویکھے۔ آپ باہر نہیں پہ ہوندے، جبریل کہنے لگے اللہ دے نبی آؤ واپس زمین تے چلیے۔ ادریس علیہ السلام فرمان لگے اے جبریل جس رب دی جنت ایڈی سونی ہے، کتا دل کرنا ہے کہ اس دی جنت چھڑ کے زمین مل جاوے۔ فرمایا نا میں روح زمین تے واپس نہیں جانا۔ اللہ رب العزت نے فرمایا ادریس علیہ السلام اے میرے نبی اے پہلے قانون ہے، پہلے انسان مردہ آوے، حساب و کتاب دیتا آوے، اس کو بعد جنت حقدار بندہ آوے۔ عرض کی تھی یا اللہ اگر پہلے موت ضروری ہے لیکن کسی کو لے کوئی شے لین جانی ہے، اسرائیل نو حکم دیو میری روح نو پرواز کر لوے، میری روح کٹ لوے، میں تیری جنت چھڑ کے نہیں جانا۔ فرمایا ادریس جلدی کر جنت جو باہر نکل، جتنے دیر میری یار دی امت نے جنت جو نہیں جانا اس کو پہلے کوئی جنت جا سکتا نہیں۔ فرمایا جنی دیر میرے یار دی امت پہلے جنت نہ جاوے گی اس کو پہلے کوئی نبی بھی جنت نہیں جا سکتا۔ عرض کی تھی یا اللہ اگر اے ضروری ہے تو پھر اپنے یار دا امتی میں نو بڑھا دے، میں نو یار دا نوکر ہی بڑھا دے پر رکھ میں نو جنت دے اندر ہی۔ ادریس علیہ السلام آج بھی جنت دے بوئے تے بیٹھ کے تے جنت دیا رکھوالیاں پہ کرتے، تو پھر تسی تے میں خوش نصیب نہیں، مقدر والے نہیں کہ جنہ دے لئی نبی بھی ترس دے رہے کہ یا اللہ سب اس محبوب دا امتی بنا دے، اس محبوب دا امتی بنا دے۔ عزیزان گرامی میرے مالک نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا دیکھ میرا یار حمزہ ہے، میرا محبوب امت دے لئی پریشان ہے، جلدی کر جا کے میرے یار نو کہ سونے آ جا، آسمان دی سیر کر جا، جنت ویکھ جا، دوزخ ویکھ جا، تاکہ تیرے دل دے اندر خوف ختم ہو جائے، ڈر ختم ہو جائے، تاکہ سونے روزے محشر تو اپنے غلاماں دی سفارش کر سکے، اپنے غلاماں دی شفاعت کر سکے۔ عزیزان گرامی ادھر جبریل امین علیہ السلام آپ تیاریاں پہ کرتے ہیں۔ مالک نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جلدی کر، جنت صدا دے، دوزخ نو بجا دے، پورو غلمان دے زبان نو حکم دے، یار دیاں رحمتے یار دیاں رحمتے گلو گلزار دیاں پتیاں لے کے کھڑے ہو جاؤ، محبوب دے نامہ دے اوپر کھڑے ہو جاؤ، نبیوں نو حکم دے
अलैहिस्सलाम आसमान ते तैयारियां पे कर देने कि अल्लाह दा महबूब आने वाला है, अल्लाह दा यार आने वाला है, अल्लाह दा माही आने वाला है। अदीना ने गिरामी जिब्रील जन्नत दी तैयारियां पे कर देने। फरिश्तियां ने अर्ज की थी उस्ताद जी आज जन्नत सजाई जा रही है, दोज़ख को बुझा दिता गया वे, पूरों की मान दी ड्यूटियां लग गईयां, लोग गुजार दियां पत्तियां लेके यार दे कुएं च खलो जान। उस्ताद जी ए दसो क़यामत आने वाली है। फरमाया ना ना क़यामत ते नहीं आने वाली, पर रब दा यार आने वाला है। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे गौसिया। फरमाया ना ना क़यामत नहीं आने वाली, पर रब दा यार आने वाला है। फरमाया रब दा महबूब आने वाला है। मैं इस पढ़ना वा कि अज माही साडा अरशां ते, अज माही साडा अरशां ते, मेराज मनावण चलिया है। अज माही साडा अरशां ते, मेराज मनावण चलिया है। इस उम्मत दी सुती होई किस्मत नो अज जिगावण चलिया है। इस उम्मत दी सुती होई किस्मत नो अज जिगावण चलिया है। जिस नू लोकी खाकी आखदे सन, जिस नू अपने वर्गा कहंदे सन, अज वेखो खाकी नूरियां नू सबक पढ़ावण चलिया है। अज़ीज़ां ने गिरामी जिब्रील अमीन अलैहिस्सलाम आज किबला तैयारियां पे कर देने। जन्नत नू सजा दिता गया, दोज़ख नू बुझा दिता गया। होरों की मान दे हत्थां विच गुलाबां दीयां पत्तियां दे के यार दे रावां विच खड़ा कर दिता गया। जल्दी करो नबियां नू हुक्म दे दिओ अपनियां बिज़ारां चों निकल के आओ मसले अक्सा दे अंदर खड़े हो के मेरे यार दा इस्तकबाल करन। अदीना ने गिरामी जदों सारी सवारी मुकम्मल हो गई, जदों सारियां तैयारियां मुकम्मल हो गईयां, अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया जा जिब्रील यार ले आओ, जा जिब्रील अज यार ले आओ। अज दीद करन नू जी करदा, जा जिब्रील मेरा यार ले आओ। अज दीद करन नू जी करदा, यार महबूब दे सौंगे ने, यार महबूब दे सौंगे ने। तू अर्श ते बैठा की करदा, यार महबूब दे सौंगे ने। तू अर्श ते बैठा की करदा। अदीना ने गिरामी जिब्रील अमीन अलैहिस्सलाम आपने जल्दी जल्दी तैयारी मुकम्मल की थी। अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया जिब्रील जी रब्बे जलील फरमाया जल्दी कर जन्नत च टुर जाओ, जाके वेख मैं अपने यार वास्ते 40,000 बुराक मौजूद रखिया है। आज किसी मेहमान को बुलाना होवे ना, असी की करने पहले उसको फोन करने, कॉल करके उसके को टाइम लेने।
جدوں یار ٹائم دے دے پھر گھر بلانے ان کی دعوت کرنے ان کی مہمان نوازی کرنے اگر کوئی زیادہ چوکھا قریبی ہو اسی کی کہنے ہیں کہ یار تو گھر ہی رہ بس ٹائم دے اساں سواری بھیجا کے لے بھی جاوے گا تو چھڈ بھی جاوے گا کیوں وہ زیادہ قریبی ہے انہیں زیادہ پیار ہے انہیں زیادہ محبت ہے اسی اس سے لئی سپیشل سواری بھیج کے اس نو گھروں بلانے جڑا ہوئے محبوب خدا جڑا ہوئے یار جڑا ہوئے رحمت للعالمین جنہیں لئی ساری کائنات نو سجایا گیا ہوئے او یار او محبوب کڈا کا پیارا ہوئے گا فرمایا جبریل انج کر یار واسطے سواری لے جا عرض کیتی یا اللہ کی لے جاؤں فرمایا جنت کر جا یار واسطے 40,000 خوراک موجود رکھے جیڑا سونا لگے میرے یار واسطے لے جا جبریل امین علیہ السلام آئے جنت کے اندر آن کے نظر پڑائی 40,000 خوراک موجود ہے ہر ایک دی پیشانی کے اوپر کلمہ شریف لکھے ہے جبریل فرماندے میں جیتے تے نگاہ مارنا ایک دوسرے تو ود کے سونا ہے حسن دے اندر بے مثال ہے طاقت دے اندر بے مثال ہے جبریل امین علیہ السلام حیران ہو گئے کہ براق سارے بڑے سونے ہیں یار واسطے کیڑا لے کے جاواں جبریل امین علیہ السلام فرماندے میں نظر دوڑائی ویکھیا کہ ایک نکر دے اندر ماڑا دیا لاگر دیا کمزور دیا اپنا سر گوڑیاں چ دے کے تے انتظار پیا کرتے کہ کدھرے کاش سونا قبول کر لوے سبحان اللہ کدھرے ماہی قبول کر لوے اتھے مان دولتاں دا نہیں اتھے مان حسن تے جوانی دا نہیں اتھے مالک دی مرضی ہے جس نو قبول کرے اتھے مالک دی مرضی ہے جنو پسند کر لوے عرض کیتی یا اللہ جنت براق تے بڑے سونے ایک دوسرے کو ود کے طاقت دے اندر حسن دے اندر عرض کیتی یا اللہ ایک ماڑا جہا بھی بیٹھا ہے جن دے کو ایڈا حسن بھی کوئی نہیں ایڈی طاقت بھی کوئی نہیں پر دل دے اندر آرزو تے خواہش ہے کہ سونا قبول کر لے اللہ رب العزت نے فرمایا جبریل میرا یار آیا ہی ماڑیاں واسطے میرا محبوب آیا ہی ماڑیاں واسطے جا کے اس کو خوش خبری دے اسی تینوں اپنے یار واسطے پسند کر لے اللہ دے نبی یوسف علیہ السلام ایک جنگل جو گزرے ویکھیا کہ ککھاں دی کلی ہے ایک وڈیری جی مائی وچ چرخا پہ کرتے اللہ رب العزت نے فرمایا یوسف ایک کار سکولی دے قریب جا سواری تو تر ان دے اندر ایک مائی ہے انہوں پکڑ جس دے نال نکاح کر یوسف علیہ السلام حیران ہو گئے جب گئے نا اس کلی دے قریب تو جا کے دیکھیا کہ کوئی اور نہیں زلیخا میری چرخا پہ کر دی عمر بھی ڈھل چکی ہے بڑیری عمر دی ہو گئی عرض کیتی یا اللہ جدوں حسن کے اندر بے مثال سی دولتاں لے کے پیچھے پھرتی سی ادو میرے نکاح دے وچ نہیں دیتی ہن وڈیری ہو گئی ہے بڈھی ہو گئی ہے تے مالک ہن پیا فرمانے دے نال نکاح کر فرمایا یوسف تو حامی تا بھر اسی حسن بھی دے دیاں گے اسی جوانی بھی دے دیاں سبحان اللہ تو حامی تے بھر کے دے تو ہاں تے کر کے دیکھ فرمایا اسی کو کدھروں کوئی شے لین جانی ہے اسی جوانی بھی دے دیاں گے اسی حسن بھی دے دیاں گے عزیزاں نے گرامی ایک اور زلیخا
جڑی وڈیری عمر دیے وڈیری عمر دیے فرمایا یوسف جلدی کر اس دے نال نکاح کرن کی یا اللہ عمر بھی زیادہ ہوگی وڈیری ہو گئی حسن بھی کوئی نہیں جوانی بھی کوئی نہیں فرمایا یوسف آمی پرن دی تیری تیرے اسی جوانی بھی دے دیاں گے اسی اس روسن بھی دے دیاں گے اللہ دے نبی یوسف نے حامی بھری مالک نے حسن بھی دے دیتا جوانی بھی دے دیتی ادھر او ماڑی جی سواری ہے کڑی گھوڑیاں کے اندر سر دے کے بیٹھی ہے فرمایا جبریل اس نو جا کے خوش خبری دے بسی یار واسطے پسند کر لے آوے بسی ماہی واسطے پسند کر لے آوے جنہوں جبریل امین علیہ السلام آپ نے قبلہ جا کے بشارت دیتی خوش خبری سنائی سونے بسی تنو یار واسطے پسند کیتا آوے بس براق نے اپنے گھوڑیاں میں جو سر کڑیا پھٹ دینے کھڑائے ہو گیا اپنے پرانو لہرایا حضرت جبریل فرماتے نے میں بے کے حرانا کہ جنت نے اندر 40 براق 40,000 براق موجود نے پر انہیں تو بد کے سونا میں وہ جنت نظر ہی نہیں ہونا میں وہ یار کو بد کے انہیں مرگا بد کے کوئی سونا نظر نہیں ہوتا جنہیں یار واسطے پسند کیتا ہے اس نے جا کے صرف خوش خبری دیتی ہے کہ جنہوں یار واسطے پسند کر لیا گیا ہے علیدان گرامی اس نے ماہی پسند کرے مدینے والا پسند کرے اٹھے مالک جوانیاں بھی دے دینا ہے اٹھے طاقتہ دے خوبصورتیاں بھی دے دینا ہے علیدان گرامی پر آگ تیار ہو گیا اللہ رب العزت نے فرمایا جبریل انٹ کر 70,000 فرشتیانی جماعت نال لے لے میکائیل نو نال لے لے اسرافیل نو نال لے لے آؤ مہانی دے پوے ٹر جاؤ میرا یار پیارا مکرداوی جا کے کہہ سونے امت دے غم تو لے لے امت دے گناہ دیاں پڑھنا لے لے آجا عرش دے آجا ادھر رات میں اپنی کالی لے لینا تو اپنی مزمل والی چادر کالی لے لے آجا آسمان دے بے کے اب گلا کریے جنہیں کمیں گا امیں کر لوانگے فرمایا اپنی امت دے کالے گناہ لے لے اپنی مزمل والی چادر لے لے کالی رات سی اپنی لے لینے آؤ آجا آسمان دے بے کے اب جو سلام مشورہ کریے سونیا جنہیں کمیں گا اسی تیری خواہش نو پورا کر دے آنگے علیدہ نے گرامی جبریل امیر 70,000 فرشتیاں دی جماعت لئی ایک جنت سونا فراق نہ لے آؤ میکائیل نو نہ لے آؤ اسرافیل نو نہ لے آؤ چل دے ام حامی دے دروازے دے آگئے پر سرکار کمرے دے اندر آرام پہ کر دینے اے او محبوب ہے جنہوں مالک اگے تھپکیاں دے دے کے سناندہ ہے کہ یا ایوہ المزمل قم اللیلہ الا قلیلہ نصفہ عمل قصور منہ قلیلہ فرمایا سونے آؤ ابھی رات قیام کر لیا کر ابھی رات قیام کر لیا کر ابھی رات آرام کر لیا کر پہلے او محبوب ہے جڑا رات نو سوندا نہیں جڑا رات نو سوندا نہیں اج پتہ ہے کہ سفر دور دا کرنا ہے اج سفر دور دا کرنا ہے پر اج سونا مزمل والی چادر اوڑ کے قبلہ آرام پیا کر داوے فرماتا یا اللہ اگر دیکھنا ہی آجا جگا کے لے جا آجا جگا کے لے جا علیدہ نے گرامی جبریل امین علیہ السلام 70,000 فرشتیاں دی جماعت نو نال لے کے جدوں مہانی دے دروازے تے آئے جہاں پہ جدوں دیکھیا کنڈی لگی ہے سونا آرام پیا کر داوے عرض کی تھی یا اللہ اگر حکم ہوئے کنڈی کھڑکاواں یار نو کھانا ہے فرمایا جبریل نانا میرے یار دی کنڈی نہیں کھڑکانی کدرے بے ادب نہ ہو جاوے کدرے گستاخ نہ بن جاوے فرمایا میرے محبوب دی او پار گاوے جتھے اونچی آواز نہ بولیے تے اعمال ضائع ہو جاندے
जिन्नी बारगाह दे अंदर बोलिए उच्ची आवाज नाल गल करिए अमाल साया हो जांदे अल्लाह रब्बुल इज्जत ने कुरान दे अंदर इसका रंग बयान फरमाया मालिक फरमांदा या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातम फौका सौतिन नबी वला तजहरू लहू बिलकौली कजहरी बादिकुम लिबादिल अन तहबता आमालुकुम व अंतुम ला तशऊरून। फरमाया ईमान वालेओ जब मेरे महबूब की बारगाह दे अंदर आओ इस तरह गुफ्तगू ना करया जे जिवें आपस के अंदर एक दूसरे दे नाल गल्लां करदे ने जिवें आपस के अंदर एक दूसरे नु बुलांदे ने ना ना मेरे यार दी बारगाह दे अंदर इंज गुफ्तगू ना करया जे। फरमाया तहबता आमालुकुम मैं सारे माल जाया कर देवांगा। फरमाया व अंतुम ला तशऊरून तोनु पता भी नहीं लगेगा। फरमाया इन्नल्लज़ीना युनादूनका मिन वराइल हुजुराति अक्सरुहुम ला याक़िलून। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, नारे गौसिया। फरमाया नाना जिब्रील कुंडी नहीं खड़कानी किधरे यार दा बेअदब ते गुस्ताख ना हो जावे। अर्ज कीती या अल्लाह फिर महबूब नु पैगाम ते देना है ना आवाज देना। फरमाया नाना जिब्रील आवाज भी नहीं देनी। अर्ज कीती या अल्लाह फिर की करा यार भी तो उठाना है पैगाम भी तो देना है ना। फरमाया जिब्रील इंज कर जिस कमरे च मेरा यार आराम पे करता है ना उनकी छत पे आ जा उनकी छत पे आ जा ते जिथे मेरा यार आराम पे करता है जिस जगह ते मेरे महबूब दा चेहरा है ना उस जगह पे आके सुराख कर। आज पुत्र आराम पे करता होवे ना अचानक डर जावे ते मां दौड़ के आंदी है ते आके पुत्र दा चेहरा कहंदी सुभान अल्लाह वे पुत्र मां सदके जावे मां मारी जावे क्यों डर गए हैं। तिथे मां सदके जान वाली ते कोई नहीं कोई प्यार ना सुभान अल्लाह कहने वाला ते अज कोई नहीं। पर मालिक ने फरमाया महबूबा की होया ये बुढ़ारी जान वाली मां कोई नहीं सदके जान वाला बाप कोई नहीं वीर ते पैना कोई नहीं पर मैं खुदा ते हां ना सोनिया मैं ते हां ना। फरमाया सुभान अल्लाह जी असरा से वजे सोनिया की होया मैं खुद सुभान तेरी गवाही देने को बैठा हूं। फरमाया महबूबा की होया जिब्रील अमीन अलैहिस्सलाम आए उस कमरे की छत पे जिथे सोना आराम पे करता है ना उस जगह ते आके बिल्कुल चेहरे के सामने सुराख कीता। सुराख कितना होगा छोटा जा सुराख होगा पर मालिक ने जिब्रील नु वजूद दे किड्डा बड़ा दिता है कि 4 बस्तियां नु किसी नाफरमानी की वजह तो मेरे मालिक ने अजाब देना सी। फरमाया जिब्रील इनकार इस बस्तियां नु अपने परां ते रख के ते पलट दे ते 4 बस्तियां जिब्रील ने अपने परां ते रख के ते पलट दित्तियां। ख्याल करो कि जिब्रील कितना को बड़ा होगा फिर उसका वजूद कितना को होगा। जिब्रील अमीन फरमाते अल्लाह पाक ने मैंने 600 पर अता फरमाए। आप फरमाते मैं एक पर खोल देवा तो सारी कायनात को अपने पर थले ले लवा। तो छोटे जे सराख दे अंदरों जिब्रील किवें गुजरिया होगा। छोटे जे सराख दे अंदरों जिब्रील उस कमरे च किवें दाखिल हो जाएगा। अदीला ने गिरामी जिब्रील को पूछे जिब्रील अल्लाह पाक ने तेनों इतना बड़ा वजूद दिता 600 पर दा मालिक एक पर खोले सारी कायनात नो अपने पर दे थल्ले ले लवे ए 10 छोटे जे सुराख दे अंदरों तू किवें
محبوب دا غلام بن کے آیا ہاں، میں تے اپنی ہستی مٹا کے آیا ہاں، میں تے یار دا نوکر بن کے آیا ہاں۔ مدینہ نے گرامی جبریل میرے نبی جو اس کمرے کے اندر داخل ہوئے جتے سرکار آرام پہ فرماندے نے، میرے نبی نے مزمل والی چادر چہرے دی اوپر اوڑی ہے، امت دا غم لے کے اج سرکار پریشان حال دے اندر آرام پہ کر دینے۔ جبریل قریب آگے آکر ذکی تھی، یا اللہ ان تیرا یار آرام پہ کر داوے، محبوب آرام دے اندر ہے، سونے ان کس تیرے یار جگاوہ کینے، آواز دینا بے ادب ہو جاواں، دروازہ کھڑکاواں، گستاخی کرواواں۔ فرمایا جبریل اسی تینوں نور دا بنایا ہے، جبریل اسی تینوں نور دا بنایا ہے، تیرے ہونٹ کفور دے بنائے نے، تیرے ہونٹ ٹھنڈک والے بنائے نے، اج کر اپنے لبانوں اپنے ہونٹانوں میرے یار دے قدمہ تے ٹکاؤ، یا جبریل کبل قدمی۔ فرمایا جبریل اپنے ہونٹانوں میرے یار دی تلیاں تے ٹکاؤ، میرے یار دے تلیاں تے لگاؤ، میرے ہونٹاں دی ٹھنڈک دے نال میرے یار دی آنکھ کھل جاوے گی، میرا محبوب جاگ جاوے گا۔ مدینہ نے گرامی جبریل امین علیہ السلام آپ نے اپنے لب کفوری میرے نبی دی تلیاں تے رکھے، میرے نبی دیاں تلیاں تے رکھے، تے جبریل میرے نبی دیاں تلیاں چمی جا رہے آوے، چمی جا رہے ہیں تے چمی جا رہے ہیں کہ ہے نور تے تلیاں یار دیاں چمے تے آنکھیں میں جبریل۔ فرمایا یا جبریل کبل قدمی۔ فرمایا جبریل اپنے لباں دے نال میرے یار دیاں تلیاں چوں جی میں تیرے لباں دی ٹھنڈک میرے یار دی کر پہنچے گی، میرا یار جاگ جائے گا۔ جبریل امین علیہ السلام نے اپنے جیویں کفوری لب یار دے قدموں تے ٹکائے نا، میرے نبی نے انج مزمل والی چادر چہرے تو ہٹائی تے فرمایا کون؟ فرمایا کون؟ اج ساڈے بوئے تے کوئی دروازہ کھڑکائے تے اسی کہنے ہم کون تے کو آواز ہوندی ہے میں، کی کہنے میں۔ اور جنہوں جبریل نے یار دے ہونٹ چومے، سرکار نے مزمل والی چادر ہٹائی، فرمایا کون ہے؟ عرض کی تھی یا رسول اللہ جبریل آیا ہے، یا رسول اللہ جبریل آیا ہے۔ یہ نہیں کیا جی میں آیا ہوں، عالم تصور جا کے پوچھے جبریل ایک کیوں نہیں کیا کہ میں آیا ہوں؟ تو جبریل بھی کہنے گے میں نے پتہ ہے ایک کسی جنہیں میں کیا سی کہ اللہ نے جنت چو کٹ کے باہر مارے، وہ ایک ہی لائن سی نا جنہیں میں کیا سی۔ فرمایا جبریل تھے اپنی میں مار کے آیا ہے، یاد ہی بار کا ہے نا۔ فرمایا جبریل کدھر آئے؟ عرض کی تھی یا رسول اللہ کلہ نہیں آیا، 70,000 فرشتے نال نے، میکائیل نال، اسرافیل نال، سونیا اللہ پہ فرماندہ ہے کہ آجا سونیا آسمانہ تے بے کے تیری امت دی بارے گل کریں، سونیا جمیں کہیں گا امیں کرنا گے۔ ہے بشر تے چادر تان کے سوتا، ہے بشر تے چادر تان کے سوتا، تے نور چمے پہ اتلیاں وہ جنگی خاطر اج عرش بری دیاں تے سجیاں
غم لے کے اتھوں گیا تے پھر بھی امت دا غم لے کے، پر اج امتی دا بھی حق بندا ہے کہ یاد دے نال اسی طرح دیاں وفاواں کرے، یاد دے نال اسی طرح دیاں سلام کرے جویں سونے نے پسند کیتیاں۔ مالک نے فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، او ایمان والےو اطاعت کریا جے اللہ تے اللہ دے رسول دی، اگر اطاعت کرو گے تو کامیاب ہو جاؤ گے زندگی باقی۔ اگلا جمعہ المبارک کی تھکے چلیں گے، اللہ پاک ہمیں توفیق عطا فرمائے، آمین۔ واخر دعوانا الحمدللہ۔